خرچاں تے گزارا کرنا پیندا ہے. اللہ اپنے بندے نو آزما رہے ہوندے نے. دنیا اندر تنگی دیوے او خاص پیارے یاراں, کافر ظالم فاسق فاجر لٹ دے نے موج بہاراں. حضرت آدم کڈ بہشتوں تے کنے سال روایا, دیکھو حضرت نو نبی نے تے کنے دکھے اٹھایا, تے چیر دیتا زکریا تائیں سر اتے رکھ آری, ایوب دے تن پائی بیماری کیڑ مصیبت باری. میرے آقا علیہ السلام نے صحابہ کرام نے اپنیاں جانا اپنے وطن اپنے مال دیاں قربانیاں دے دیتیاں نے. انبیاء نے مینوں تانوں درس دے گئے نے. اللہ کو دعا کرو اللہ سانو بھی ایسی استقامت اللہ اختیار کرن دی توفیق نصیب فرما دے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین. دعا کروا دیے جی. چلو. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ. اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما. مولا کریم بیماراں نو صحت تندرستی والی زندگی عطا فرما. اللہ جنہیں لوگ جہان نو چڑھ کے تیرے کول آ گئے نے مولا تنوں نے اپنی رحمت دے نال معاف فرما. اللہ پریشان لوگاں دیاں پریشانیاں دور فرما. اللہ غمزدہ لوگاں دے غم دور فرما. اللہ مقروضاں دے قرضے دور فرما. اللہ جنہاں نو اولاداں نہیں دتیاں نیک اولاداں عطا فرما. مولا کریم جڑے کاروبار دے مسئلے اندر پریشان نے اللہ تو انہاں ویراں دے کاروبار اندر برکتاں عطا فرما. اللہ جتنے بھی ساتھی آئے بیٹھے نے مولا تیرے حضور دعا کر رہے نے. اللہ ہاتھ اٹھا کے چولیاں پھیلا کے بیٹھے نے مولا جو مانگ دینی عطا فرما. اللہ اے سارے تیرے گھر نال پیار کر دے نے. اللہ تو انہاں دیاں دلی مراداں نو پوریاں فرما. اللہ قاضی ذبیح اللہ ظاہری صاحب اللہ ہر جمعرات تیرا پروگرام دین واسطے کرواندے نے. اللہ دین دی خاطر انہاں ساتھیاں نو جمع کر دے نے. اللہ قاضی صاحب دیاں محنتاں نو قبول فرما. مولا کریم حافظ نعمان صاحب اس مسجد دے خطیب نے اللہ حافظ صاحب دیاں بھی محنتاں نو قبول فرما. اللہ جڑے میرے ویر نوجوان علماء کرام نو بلاندے نے تیرے دین واسطے اللہ انہاں جواناں دیاں جوانی اندر برکتاں عطا فرما. اللہ تو انہاں دے مال جان دے اندر برکتاں عطا فرما. اللہ اس مسجد نو تاکہ ہمیں قیامت آباد فرما. اللہ جڑے تیرے اس گھر نو آباد کر دے نے اللہ تو انہاں دے گھراں تے اپنی رحمتاں دے نزول فرما. مولا کریم ایک ویلا ہونا ہے موت دا جام پینا ہی پینا قبر دا دروازہ لنگنا ہی لنگنا ہے. اللہ جدو اسی قبر دی اندر جائیے عذاب قبر تو محفوظ فرما. اللہ عذاب قبر تو محفوظ فرما. اللہ قدم قدم تے ساڈے کولوں غلطیاں ہو جاندیاں نے کمیاں ہو جاندیاں نے اللہ خطاواں ہو جاندیاں نے اللہ اپنی رحمت دے نال معاف فرما. وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین.